الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر اللہ دے رسول قد خلت من قبلہ الرسل تحقیق گزر چکے نے آپ تو پہلے بھی کئی رسول. أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم کیا پس اگر آپ علیہ السلام وفات پا جان یا شہید کر دیتے جان انقلبتم علی اعقابکم تے تسی پلٹ جاؤ گے اپنیاں ایڑیاں دے بل. وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا اور جو کوئی پلٹ گیا اپنیاں ایڑیاں دے بل پس ہرگز نہیں بگاڑ سکے گا اللہ دا کچھ بھی. وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ اور ان قریب اللہ جزا دے گا شکر کرنے والوں. سامعین محترم، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. صاحبو عزیز ساتھیو، آج ربیع الاول دی 14 تاریخ ہے. 1440 ہجری دا سال رواں دوائیں. آج تو 2 دن قبل 12 ربیع الاول جو کہ گزر چکے ہیں. تمام سیرت نگاراں اور علماء و آئمہ دے نزدیک بالاتفاق 12 ربیع الاول میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات دی تاریخ ہے. چاہے کوئی
ولادت 12 نو مننے، کوئی ولادت نبی علیہ السلام دی 8 تاریخ نو مننے، کوئی ولادت پیغمبر علیہ السلام دی 9 ربیع الاول نو مننے، کوئی ولادت میرے پیغمبر علیہ السلام دی 10 محرم نو مننے۔ ولادت دے اندر اختلاف ہے، لیکن میرے پیغمبر علیہ السلام دی وفات وچ اختلاف نہیں۔ امت دا اس بات تے اجماع ہے کہ 12 ربیع الاول نو نبی علیہ السلام دنیا فانی تو کوچ کر گئے، وفات پا گئے۔ حضرات، میں آج دے خطبے دے اندر اس مہینے دی مناسبت نال اور اس تاریخ دی مناسبت نال تواڈی خدمت وچ نبی علیہ السلام دی وفات دا تذکرہ لے کے حاضر ہویا۔ یاد رکھنا، کتاب و سنت دا جڑا مسلک ہے او دے اندر تذکرہ ہر چیز دے، نبی علیہ السلام دی ولادت دا تذکرہ ہے، آپ علیہ السلام دے نکاحاں دا، شادیاں دا تذکرہ ہے، نبی علیہ السلام دیاں تنہائیاں اور اجتماعات دا تذکرہ ہے، نبی علیہ السلام دے غزوات دا تذکرہ ہے، نبی علیہ السلام دے جہاد دا تذکرہ ہے، نبی علیہ السلام دی عبادات دا تذکرہ ہے، نبی علیہ السلام دی بیماری دا تذکرہ ہے، نبی علیہ السلام دی صحت مندی دا تذکرہ ہے، نبی علیہ السلام دی غمی اور خوشی دا تذکرہ ہے، نبی صلی اللہ علیہ وسلم دی وفات دا تذکرہ ہے۔ شریعت دے اندر، قرآن اور حدیث دے اندر میرے پیغمبر علیہ السلام دی سیرت نو اپنان دا تذکرہ تے موجود ہے، سیرت نو منان دا کوئی تذکرہ موجود نہیں۔ میرے لفظاں تے غور کرنا، سیرت نو اپنان دا حکم ہے، سیرت نو منان دا اللہ نے کسے جگہ تے کوئی حکم نہیں دیتا۔ نہ نبی دی ولادت نو منان دا حکم دیتا ہے، نہ نبی دی وفات نو منان دا حکم دیتا ہے، نہ نبی دی خوشی دے موقع نو منان دا حکم دیتا ہے، نہ نبی دے غمی دے موقع نو منان دا حکم دیتا ہے۔ منانا نہیں، اپنانا ہے۔ پر اج افسوس اس بات سے وے کہ امت محمدیہ نے نبی دی سیرت نو اپنانا چھڑ دیتا ہے تے منانا شروع کر دیتا ہے۔ کوئی ولادت منا رہے ہے، کوئی نبی دی وفات منا رہے ہے، کوئی جناب کسے انداز وچ خوشی منا رہے ہے، کوئی کسے انداز وچ غم منا رہے ہے۔ لوگوں، منان دا کوئی تذکرہ نہیں، اپنان دا حکم ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے جویں زندگی بسر کی تھی اس طرح زندگی بسر کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے غمی دے موقع تے غم دا اظہار کیتا انج غم دا اظہار کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے خوشی دے موقع تے خوشی دا اظہار کیتا انج خوشی دا اظہار کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے بچیاں دی ولادت تے خوشی کردیاں عقیقہ کیتا تسی بھی اس طرح خوشی کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے بیٹیاں بیٹیاں دی شادی کر کے خوشی دا اظہار کیتا تسی بھی انج شادیاں کرو، جویں میرے پیغمبر علیہ السلام نے تکلیف دے اندر، مصیبت دے اندر، پریشانی دے اندر، غم دے اندر تکلیف تے دکھ دا اظہار کیتا، صبر دا دامن ہاتھوں نہیں جان دیتا، تسی بھی تکلیف تے غم دے اندر صبر دا دامن ہاتھوں نہ جان دے ہو، بلکہ جس طرح میرے پیغمبر نے تکالیف دے اندر صبر کیتا تسی بھی اس طرح تکلیفاں دے اندر صبر کرو، جس طرح میرے پیغمبر علیہ السلام نے کفار نال جہاد کیتا تسی بھی اس انداز وچ کفار نال جہاد کرو،
جویں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے عبادات کیتیاں تسی بھی اس انداز وچ رب دیاں عبادتاں کرو جویں میرے پیغمبر علیہ السلام نے اللہ دے معاملات اللہ دے حکم دی تعمیل کیتی تسی بھی اس طرح اللہ دے حکم دی تعمیل کرو پورا قرآن پڑھیا پیا ہے اور احادیث دا ذخیرہ پڑھیا پیا ہے اس بات دے نال کہ میرے پیغمبر دی سیرت نو اپناؤ میرے پیغمبر دے کردار نو اپناؤ میرے پیغمبر دے فرامین تے عمل کرو میرے پیغمبر دی سنت تے عمل کرو سنت نو اپنان دا حکم دیتا ہے سنت نو منان دا میرے رب نے کوئی حکم نہیں دیتا آج لوگ منان تے لگ گئے نے اپنانا چھڑ دیتا ہے بدعات دن بدن ودیاں جا رہی نے ہر آن والا سال نویاں نویاں بدعتاں لے کے آ رہے ہیں ہر آن والا دن نویاں نویاں بدعات لے کے آ رہے ہیں اور جنیاں بدعتاں آندیاں جا رہی نے سنت اتنی ہی دور ہوندی جا رہی ہے جتنی بدعات آ رہی نے سنت اتنی ہی جاندی جا رہی ہے اللہ کو دعا کریا کرو اللہ سانو تے ساڈیاں اولاداں نو زندہ رکھی تے کتاب و سنت تے موت تائیں تے کتاب و سنت تے یہ بہت ضروری دعا ہے اس پر فتن دور دے اندر آؤ اج دے خطبے دے اندر میں تواڈے سامنے تذکرہ لے کے آیا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وفات دا پہلی گل تے سمجھو اج اے شور شراب ہے رول ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے وفات نہیں پائی نبی علیہ السلام فوت نہیں ہوئے جیڑا اے کہندا ہے کہ نبی علیہ السلام نے وفات پائی ہے وہ تے نبی پاک دی گستاخی کردا ہے جیڑا کہندا ہے نبی علیہ الصلوۃ والسلام موت نال ہمکنار ہوئے نے وہ تے نبی علیہ السلام دی گستاخی کردا ہے لفظ موت نبی علیہ الصلوۃ والسلام واسطے استعمال کرنا اے توہین تے گستاخی ہے ہر سال میں اس بات دی وضاحت کرنا اج بھی میں مختصر دی وضاحت ضرور کرانگا لوگوں رب نے اپنا قرآن نبی دی شان بیان کرنے واسطے اتارے ہے میرا ایمان ہے ہر مسلمان دا ایمان ہے کہ قرآن دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی توہین یا گستاخی دا کوئی پہلو ہو سکدا جیڑا قرآن میرے پیغمبر دی توہین کرے جیڑا قرآن میرے پیغمبر دی گستاخی کرے جیڑا قرآن میرے پیغمبر دی عظمت وچ فرق پائے اور اللہ دی قسم اسی اس قرآن نو قرآن ہی نہیں مندے جیڑا قرآن رب نے اتارے ہے او دے تے ایک ایک لفظ دے اندر ایک ایک آیت دے اندر ایک ایک جملے دے اندر ایک ایک سورت دے اندر ایک ایک پارے دے اندر میرے رب نے عظمت بیان کی تھی ہے تے آمینہ دے لال جناب محمد رسول اللہ دی بیان کی تھی ہے صلی اللہ علیہ وسلم قرآن میرے نبی دی توہین کدی نہیں کر سکتا اگر لفظ موت میرے پیغمبر دی توہین ہوندی اگر لفظ موت میرے نبی دی گستاخی ہوندی تے رب دا قرآن کدی اس قرآن دے اندر رب لفظ موت نبی پاک علیہ السلام واسطے استعمال نہ کرتا آؤ ذرا سنو میں بڑے اختصار نال میں 4 آیتاں تانوں سنانا چاہنا جدے اندر میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واسطے لفظ موت استعمال کیتا ہے آکھو گے کتھے استعمال کیتا ہے ہاں جی کئی تے بد نصیب ایسے بھی ہیں نے مسلمان اپنے آپ نو کہلواندے نے انہاں دے سامنے قرآن پڑھیا جائے نا وہ پتہ کی آندے نے اے وہابی نے نا جڑے وہابی اے قرآن دیاں آیتاں لب لب کے او پڑھدے نے جدے وچ نبی پاک دی توہین ہوئی استغفر اللہ کئی ایسے بھی بد نصیب ہیں نے ایسے بدبخت پاکستان میں موجود نے جڑے آندے نے اے بھابی لب لب کے او ایسا پڑھتے نے جنہاں میں نبی پاک دی توہین ہوئی اعوذ باللہ توبہ نعوذ باللہ اور اللہ دا قرآن الحمد تو شروع کر لے والناس تک سارا پڑھ لے اللہ نے کسی جگہ تے بھی نبی پاک دی توہین کے دور دی گل ہے
توہین دا تصور تک بھی قرآن دے اندر موجود نہیں۔ آؤ سنو رب دا قرآن کی اعلان فرما رہے ہے، جیڑی میں آیت پڑھی ہے نا شروع خطبے دے اندر، ادا پس منظر ہے وے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنگ احد دے اندر تشریف لے گئے، اللہ دے پیغمبر دا کفار نال مقابلہ ہویا، کافر زیادہ نے مسلمان تھوڑے نے، کچھ لوگاں دی کولوں ایک خطا ہو گئی، ایک اجتہادی غلطی ہو گئی، اس غلطی دی وجہ تو جدی ہوئی جنگ دے جناب پاسا پلٹ گیا اور کفار نے پچھوں دی حملہ کیتا، مسلمان سنبھل نہ سکے، اس حملے دے اندر 70 صحابہ میرے نبی دے شہید ہو گئے۔ کنے صحابہ؟ 70 صحابہ میرے پیغمبر علیہ السلام دے شہید ہوئے۔ میرے نبی دا سکا چچا مثل ابی محمد نبی پاک دے باپ دی طرح جڑا چچا سی حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، وہ بھی جام شہادت نوش کر گئے اور میرے پاک پیغمبر علیہ السلام دے دند مبارک شہید ہو گئے۔ خوف دیاں کڑیاں میرے پیغمبر دی پیشانی دے اندر کھب گئیاں، انہاں نو نکالیا گیا، جے چہرہ لہو لہان ہو گیا، تلوار دا وار میرے نبی دے کندھے تے لگا، کندھا زخمی ہو گیا، آپ ایک گھڑے بھی اندر گر گئے اور زخمی حالت دے اندر اوتھے موجود نے۔ تے کافرانو جدو میرے محمد نظر نہ آئے صلی اللہ علیہ وسلم، انہاں شور کر دیتا محمد نو اساں قتل کر چھڑے ہے، محمد قتل ہو گئے نے۔ جدو نبی علیہ السلام دے قتل دا موت دا تذکرہ کفار دی زبان تو مسلمانہ نے سنیا تے میرے پیغمبر دے صحابہ دیاں ہمتاں ٹوٹ گئیاں، میرے پیغمبر دے صحابہ دے حوصلے ٹوٹ گئے، تلواراں ہتھاں وچوں ڈگ پئیاں اور جناب ذہن دے اوتے غم دی کیفیت طاری ہو گئی۔ جدوں ایک کیفیت ہوئی ہن ایتھوں ایک ہور گل دا بھی اندازہ لگاؤ، صحابہ نو نبی پاک علیہ السلام دی وفات دی خبر ملی ہے، حالانکہ خبر جھوٹھی ہے پر انہاں نو حالے علم نہیں کہ جھوٹھی ہے کہ سچی ہے، انہاں نو صرف خبر ملی ہے۔ اس خبر نے صحابہ دے اے اثر کیتا ہے کہ ہمتاں ٹوٹ گئیاں، حوصلے جواب دے گئے، تلواراں ہتھاں چوں ڈگ پئیاں، اکھاں وچ اتھرو نے، نظر شے آوندی کوئی نہیں، ہنیرا چھا گیا۔ اور مینوں دسو صحابہ دے نبی دی وفات دی خبر دا اینا اثر، اور ظالموں آج نبی علیہ السلام فوت ہو چکے نے، یقیناً دنیا تو جا چکے نے، اور جیڑے دن آپ نے وفات پائی ہے تیرے تے اے اثر پیا کہ تو ٹپنا شروع کر دیتا ہے، تو نچنا شروع کر دیتا ہے، تو تمالاں پانیاں شروع کر دیتیاں نے، تو ٹول بجانے شروع کر دیتے نے، تو فائرنگاں کرنیاں شروع کر دیتیاں نے، تو میرے پیغمبر دی وفات والے دن جناب رنگا رنگ دیاں پہاڑیاں بنا کے اوپر ساؤنڈ لگا کے تو مرد و عورتاں اختلاف کروانا شروع کر دیتا ہے، تو قوم دا بیڑا غرق کرنا شروع کر دیتا ہے۔ اور کی ہو جا تو مسلمان ہے، آپ ایک میرے نبی دے صحابہ دا عالم کی ہے، وفات دی خبر ملی ہے، جھوٹی خبر ہے پر نبی پاک دے صحابہ ہمتاں جواب دے گئیاں تے جدو جنگ ختم ہو گئی میرے پیغمبر صحیح سلامت اس گڑے وچوں باہر نکل آئے، زندہ و حیات نے، صحابہ نے اپنی اکھاں نال ویکھ لیا تے میرے رب نے آکھیا جبرائیل جاؤ ہن انہاں دی تربیت کرنی ہے۔ اللہ تربیت کی کرنی ہے؟ فرمایا جا کے کہہ دیو وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ فرماندے نے اے میرے نبی دے صحابہ سن لو، میں جڑی تواڈی اج کیفیت ویکھی ہے ایک کیفیت نو سامنے رکھ دیاں میں تانوں اے مسئلہ سمجھا رہا ہاں۔ اللہ جی کیڑا مسئلہ تسی سانو سمجھانا چاہندے ہو؟ فرمایا اے میرے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اے تو پہلا بھی میرے رب نے کئی رسول بھیجے، حضرت نوح نو بھیجیا، ابراہیم علیہ السلام نو بھیجیا، اسماعیل اسحاق و یعقوب علیہ السلام نو بھیجیا، یوسف موسیٰ ہارون علیہ السلام نو بھیجیا، عیسیٰ داؤد و سلیمان علیہ السلام نو بھیجیا، زکریا یحییٰ علیہ السلام نو بھیجیا۔ او دنیا جہان دیو لوگو میرے پیغمبرہ آن دے رہے اپنا اپنا وقت پورا کر کے دنیا تو جان دے رہے، وفات پان دے رہے، لیکن یاد رکھو میرے آخری پیغمبر علیہ السلام بھی دنیا تے آئے نے، جی میں پہلے نبی اپنا اپنا ویلا پورا کر کے جان دے رہے، انجی میرے نبی نے بھی وفات پا جانی ہے، میرے پیغمبر نے بھی دنیا چھڑ جانی ہے، میرے پیغمبر نے بھی دنیا تو رخصت ہو جانا ہے، میرے نبی نے بھی وفات پا جانی ہے۔ تے تسی جو منظر آج پیش کیتا ہے، کیا میرے پیغمبر علیہ السلام دی وفات نو تسی سن کے ویکھ کے کیا تسی میرے پیغمبر دے شہید ہو جان تو بعد یا میرے نبی دے وفات پا جان تو بعد دین اسلام چھڑ دیو گے، جہاد کرنا چھڑ دیو گے، دین تے چلنا چھڑ دیو گے، اللہ دے دین نو ترک کر دیو گے؟ جویں اج تساں تلواراں سٹ دتیاں اور تواڈے حوصلے ٹوٹ گئے، کیا میرے پیغمبر اگر حقیقت دے اندر وفات پا جان تسی انجی حوصلہ شکنی دا اظہار کرو گے، انجی تسی دین اسلام نو چھڑ دیو گے، اپنیاں ایڑیاں تے پلٹ جاؤ گے؟ سن لو وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا۔ میرے نبی نے تے فوت ہونا ہی ہونا ہے، میرے نبی نے تے دنیا چھڑ کے جانا ہی جانا ہے، اگر تسی میرے نبی دے جان تو بعد اپنیاں ایڑیاں تے پلٹ جاؤ گے، دین اسلام نو چھڑ دیو گے، فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، رب دا کچھ نہیں جے بگاڑنا، اپنا ہی نقصان کرنا جے۔ وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ پتہ لگا میرا رب اپنے نبی دے صحابہ نو کی دس رہے ہے، اوے اج تے تساں نبی دی وفات دی صرف خبر سنیے تو آڈی ہمت دے حوصلے ٹوٹ گئے نے۔ اگر میرے پیغمبر حقیقت وچ فوت ہو جان جیڑا کہ انہوں نے ہونا ہی ہونا ہے تے کیا تسی دین چھڈ کے پلٹ جاؤ گے؟ سابقہ دین تے ٹر جاؤ گے؟ اگر تساں انج کیتا اپنا ہی بگاڑنا جے، رب دا کچھ نہیں جے بگاڑنا۔ ایتھوں اس گل دا علم ہویا کہ رب نے میرے پیغمبر واسطے لفظ موت دا بھی استعمال کیتا ہے، قتل دا بھی استعمال کیتا ہے۔ آفا اماتا او قتلا، اگر میرے پیغمبر وفات پا جان یا شہید کر دیتے جان، اگر لفظ موت میرے نبی دی توہین ہوندا، رب دا قرآن کدی بھی میرے پیغمبر واسطے اماتا دا لفظ استعمال نہ کردا۔ حالے بھی جے سمجھ نہیں آئی رب دے قرآن دے ایک اور مقام سن لو، سپارہ 17واں سورت دا نام انبیاء جے، آواز ہوندی ہے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون۔ اللہ فرماندے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تو آٹے تو پہلا جننے بھی نبی بشر آئے میں کوئی ہمیشہ رہن واسطے نہیں آیا، سارے اوندے گئے نے، اپنا اپنا ویلا پورا کر کے جاندے گئے نے۔ فرمایا فَإِن مِتَّ فَهُمُ الْخَالِدُونَ، اے میرے محبوب پیغمبر اگر تسی بھی فوت ہو گئے، فَإِن مِتَّ اگر تانوں بھی موت آ گئی، فَإِن مِتَّ اگر تسی بھی دنیا چھڑ کے ٹر گئے، امتا اگر تسی بھی دنیا تو رخصت ہو گئے، آفا امتا اگر تسی بھی موت نال ہم کنار ہو گئے، فاہم الخالدون، اے جڑے تواڈے دشمن نے کافر بے ایمان مشرک ہمیشہ اے نامی نہیں دے رہنا، تو سامی دنیا تو جانا ہے، اے نا بھی دنیا تو جانا ہے، تو سامی وفات پانی ہے، اے نا بھی وفات پانی ہے، تو سامی موت نال ہم کنار ہونا ہے، اے نا بھی موت نال ہم کنار ہونا ہے۔ اللہ کسے نو وچوں چھڈیا نہیں ہوں،
مستثنا نہیں ہو کیتا؟ فرمایا نہیں کیتا۔ اللہ کیوں نہیں کیتا؟ فرمایا کیونکہ قانون خداوندی ہے وے کل نفس ذائقۃ الموت، رب تو علاوہ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر نفس نے موت نال ہمکنار ہو کے رہنا ہے۔ سپارہ 17 میں سورت انبیاء ہے، حالے بھی نہیں سمجھے، آؤ سپارہ 23 سناما، سورہ زمر 23 سپارے دیاں آخری آیتاں نے آواز ہوندی ہے انک میت و انہم میتون، انک میت۔ اوے قرآن سنا رہا، کوئی سکھاں دی کتاب نہیں سنا رہا، ہندوؤں دی کتاب نہیں سنا رہا، کسے مولوی دا کلام نہیں سنا رہا، کسے مفتی دا کلام نہیں سنا رہا، کسے شیخ دی بات نہیں سنا رہا، رب کعبہ دی قسم عرش والے دا آسمانہ تو اتاریا ہویا محمد رسول اللہ دا دتا ہویا قرآن توانو سنا رہا، جیڑا تواڈے ہر ایک دے گھر دے اندر موجود ہے۔ خدا واسطے قرآن پڑھیا کرو، قرآن دا ترجمہ پڑھیا کرو، اپنے عقائد دی اصلاح کرو، اپنے نظریات دی اصلاح کرو۔ رب دا قرآن کہہ رہا سپایا 23 سپارے دیاں آخری 2 آیتاں جے آواز ہوندی ہے انک میتون، انک میتون، انک میت۔ انک دا معنی کی ہے؟ بے شک تسی، انک اے سونیا بے شک تسی، انک اے میرے محبوب بے شک تسی، انک اے میرے لاڈلے پیغمبر بے شک تسی، انک اے عبداللہ دے در یتیم بے شک تسی، انک اے آمنہ دے لال بے شک تسی، اے خاتم النبیین پیغمبر بے شک تسی۔ اللہ کی مینوں فرمایا انک میتون و انہم میتون، تساں بھی وفات پانی ہے، انہاں ساریاں بھی فوت ہونا ہے، تساں بھی موت نال ہمکنار ہونا ہے، انہاں ساریاں بھی موت نال ہمکنار ہونا ہے، تانوں بھی موت آنی ہے، انہاں ساریاں نوں بھی موت آنی ہے۔ نہ تساں موت کولوں سونیاں بچنا ہے، نہ انہاں دنیا دے لوگاں موت کولوں بچنا ہے۔ انک میتون، کیوں جی میتون دا معنی کی کرو گے تسی؟ تواڈے کولوں میں پوچھ لینا میتون دا معنی کی کرو گے؟ تواڈے گھر وچ ایک بندے دی میت پئی ہے، اللہ سب نو زندگی سلامتی عطا فرمائے، میت جو پئی ہے سارے مرنا ہے، 4 پئی ہے اوتے مردہ پیا ہے، انہوں کی آکھو گے؟ نہیں آکھیا کرو اس زندے نو فٹافٹ غسل دعاؤ، اس زندے نو فٹافٹ کفن پواؤ۔ کیوں جی کہیں جی گل اور قبرستان گیا ہے کوئی؟ اس زندے واسطے قبر فٹافٹ کਢਾਓ۔ کیوں جی جڑا فوت ہو جائے انہوں زندہ آندے ہو کہ میت آندے ہو؟ پتہ لگا میت دا معنی زندہ، جیڑا میت دا معنی زندہ کرے کو بے وقوفی ہو سکتا ہے۔ انک میتون، اے میرے پیغمبر بے شک تساں بھی میت ہونا ہے، تساں بھی وفات پانی ہے، تانوں بھی موت آنی ہے۔ وَإِنَّهُمْ میتون، ان سارے بھی مرنا ہے۔ ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ پتہ لگا قرآن میرے نبی دی وفات دا تذکرہ کر رہے ہیں، قرآن میرے پیغمبر دی وفات دا تذکرہ، میرے نبی دی موت دا تذکرہ کر رہے ہیں، تے قرآن گستاخی کر رہے ہیں، قرآن توہین کر رہے ہیں، اور قرآن میرے پیغمبر دی شان کٹا رہے ہیں۔ اللہ ساڈی جاہل قوم نو ہدایت نصیب فرما دے، اللہ ساڈی جاہل قوم نو سمجھ عطا فرما دے، آمین کہہ چھڑو۔ اوے جہالت یہ نا جتن میرے نبی دے صحابہ دیاں اکھاں وچوں آنسو خشک نہیں ہو رہے، اے اودن امت پنگڑے پا رہی ہے۔ تے نعرہ پتہ کی لاندے نے؟ اساں میلاد مناندیاں رہنا ہے، نہ بھابیاں نوں ساڑدیاں رہنا ہے۔ لو ہے گل کرن والی کوئی؟ اے وہی شیطان نے پٹھے راہ پا چھڑیا ہے نا۔ اوے اللہ دے بندیو، بھابی پتہ نہیں کون نے، پتہ نہیں کناں نوں تسی ساڑدے پھردے ہو، پر ایک گل یاد رکھو، میرے نبی دی وفات والے دن
بھنگڑے پان والے ہو کل قیامت نو ماں فاطمہ نو کی منہ بکھاؤ گے؟ اماں فاطمہ کہے گی میرا باپ دنیا تو گیا، میں تے کندھاں نال لگ لگ کے رو رہی سا، او عاشقا تو بھنگڑے پا رہا سے۔ اماں عائشہ نو کی جواب دیو گے؟ جس دن اماں عائشہ فرما رہی سن ہائے اج دنیا تو ٹر گیا ہے جن نے قیامت دے ڈر تو کدی رج کے جمع دی روٹی بھی نہیں سی کھادی۔ اور بھنگڑے پان والےو زنا دی اندر آ کے میرے نبی دی وفات والے دن روڑے پان والے ہو، ریکارڈنگ لگان والے ہو، پہاڑیاں بنان والے ہو، جلوس کٹن والے ہو، مینو دسو کل قیامت نو حسنین نو کی منہ وکھاؤ گے؟ جدو حسن حسین آکھن گے اسی تے او دن رو رہے ساں جس دن ساڈا نانا فوت ہویا اور ظالما تو بھنگڑے پا رہا سے۔ نہیں سمجھے نہیں سمجھے، آؤ میں قرآن سناواں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حج کرنے واسطے آئے ہیں 10 ہجری ہے تے میرے پیغمبر علیہ السلام حج کرنا آئے ہیں، انہوں حجۃ الوداع کیا جاندہ ہے، آخری حج میرے پیغمبر علیہ السلام نے کیتا ہے، اے دو بعد میرے نبی نو مہلت نہیں ملی، 10 ہجری دے اندر آپ حج کرنا آئے ہیں، حج کر کے واپس جاندے نے، 11 ہجری شروع ہو گیا ہے، محرم چڑھیا ہے ختم ہو گیا ہے، سفر چڑھیا ہے ختم ہو گیا ہے، ربیع الاول چڑھیا تے 12 تاریخ نو میرے پیغمبر وفات پا جاندے نے، 10 جناب ہجری دا ذی الحج دا مہینہ میرے پیغمبر علیہ السلام حج کرنے واسطے تشریف لے آئے نے تے مینا دے اندر نے، بولو کتھے نے؟ مینا دے اندر نے۔ اللہ تانوں ساریاں نو مینا وکھا دے، اللہ عرفات دے دیدار کروا دے، رب تانوں ساریاں نو مزدلفے دیاں راتاں نصیب فرما چھڑے، اللہ مینوں بھی انہاں دے نال ہی نصیب فرما۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اور جناب مینا دے اندر موجود نے تے مینا دے اندر درمیانہ جناب 11-12 تاریخ ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے جبرائیل علیہ السلام وحی لے کے آ جاندے نے، آواز آندی ہے بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ حضرت عمر فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی دا چچا زاد بھائی تے میرے نبی دا شاگرد حضرت عبداللہ بن عباس فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، اس سورہ نصر دے اندر اللہ نے اپنے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو وفات دی خبر دیتی ہے، اذا جاء نصر اللہ والفتح، اے میرے پیغمبر اللہ دیاں مدداں آ گئیاں نے، مکہ فتح ہو گیا ہے، خیبر فتح ہو گیا ہے، اے میرے پیغمبر جگہ جگہ تے اسلام دے جھنڈے کر دیتے گئے نے، وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، تسی لوکاں نو ویندے ہو تڑا تڑ دین وچ آ رہے نے، پنڈاں دے پنڈ مسلمان ہو رہے نے، بستیاں دیاں بستیاں مسلمان ہو رہیاں نے، قبیلے دے قبیلے مسلمان ہو رہے نے۔ سونیا تہاڈا مشن کمپلیٹ ہو گیا ہے، تہاڈا مشن مکمل ہو گیا ہے، جیڑا مقصد تانوں دے کے بھیجیا سی اور مقصد مکمل ہو گیا ہے، تہاڈا مشن پورا ہو گیا ہے۔ اللہ ہن میرے لئی کی حکم ہے؟ فرمایا فسبح بحمد ربک واستغفرہ، جدو مشن پورا ہو جائے فوج واپس بلا لئی جاندی ہے، جدو مشن پورا ہو جائے فوجیاں نو واپس بلا لیا جاندا ہے۔ سونیا تہاڈا مشن پورا ہو گیا ہے، ہن اساں تانوں واپس بلانے، ہن تساں ساڈے کول واپس آنا ہے۔ اللہ پھر میرے لئی کی حکم ہے؟ فرمایا ساڈے کول آن دیاں تیاریاں کرو۔ اللہ کیویں تیاریاں
کراں، فرمایا میریاں تسبیحات بیان کریا کرو، میریاں حمداں بیان کریا کرو، میریاں تعریفاں کثرت نال کریا کرو، میرے کولو استغفار کثرت نال کریا کرو، اے میرے کول واپس آن دیاں تیاریاں نے، وسبح بحمد ربک واستغفرہ، استغفار کثرت نال کریا کرو، تسبیحات تحمیدات کثرت نال پڑھیا کرو۔ اما جی عائشہ صدیقہ کہو رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے سورت دے اترن تو بعد میں پیغمبر علیہ السلام نو ویکھنی ہونی سا، نبی پاک رکوع دے اندر سجدیاں دے اندر اے دعا کردے ہوندے سن، سبحانک اللہم و بحمد سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ میرے نبی رکوع وچ بھی یہ دعاواں پڑھدے نے، میرے پیغمبر سجدیاں وچ بھی یہ دعاواں پڑھدے نے، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ فجر دے رکوع سجدیاں چ دعا ہے، ظہر دے رکوع سجدیاں چ دعا ہے، عصر دے رکوع سجدیاں چ دعا ہے، مغرب دے رکوع سجدیاں چ دعا ہے، عشاء دے رکوع سجدیاں چ دعا ہے۔ میرے پیغمبر نفلاں چ دعا پڑھدے نے، فرضاں چ دعا پڑھدے نے، وتراں چ دعا پڑھدے نے۔ پتہ جے کیوں اینی کثرت نال میرے پیغمبر دعا پڑھ رہے نے؟ اگے جان دیاں تیاریاں نے۔ اے صحابہ کہہ رہے ہیں کہ اس صورت وچ نبی پاک نو وفات دی خبر دیتی گئی، تو نہ منے تے تیرا کی اسی کرنا ہے؟ کی آکھیے تینوں؟ میرے نبی دے صحابہ کہندے نے اس صورت وچ نبی علیہ السلام نو خبر دیتی ہے کہ ہن تساں واپس رب کول جانا ہے، مشن مکمل ہو گیا ہے، دین کر وچ داخل ہو گیا ہے، اسلام دا جھنڈا بلند ہو گیا ہے، ہن واپس آ جاؤ۔ کیویں میرے پیغمبر واپس گئے؟ حج دا موقع ہے، اللہ دے پیغمبر علیہ السلام حج دے موقع تے ہی اشارے دے رہے نے۔ میں پڑھیا سیرت حدیث دیاں کتاباں دے اندر اللہ دے پاک پیغمبر ایسے حج دے موقع تے جیڑا آخری حج ایک ہی حج میرے نبی نے کیتا ہے، اے اول حج تے اے آخری حج تے اس حج دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام کی فرماندے نے، اے میرے صحابہ جی اللہ دے رسول کی آرڈر ہے، فرمایا آؤ میرے کولو حج دے طریقے سکھ لو، میرے کولو عبادتاں دے طریقے سکھ لو، ہو سکدا ہے آوندے سال میں حج دے موقع تے تواڈے اندر موجود نہ ہوواں، خذو انی مناسککم، او میرے صحابہ آ جاؤ میرے کول طریقے سکھ لو، میرے کولو عبادتاں دیاں جاچاں سکھ لو، میرے کو حج دے طریقے سکھ لو، ہو سکتا ہے میں آندے سال تواڈے اندر موجود نہ ہوواں۔ ایک مائی آ جاندی ہے، آندی ہے سونیا مینوں مسئلہ تے دسیا جے، آپ نے انہوں مسئلہ دسیا ہے، جاندی جاندی پھر کھلو جاندی ہے، آ فرماندی ہے اے میرے سونے پیغمبر مینوں ایک گل دا ہور جواب دے دیو۔ جی ماں دسو نا کی جواب لینا چاہندے ہو؟ مینوں دسو اگر مینوں آندے مینوں اس تو بعد مسئلے کسے دے پوچھن دی ضرورت پوے، میں مسئلہ پوچھن آواں تانوں موجود نہ پاواں تے سونیا میں کدے کولوں مسئلہ پوچھاں؟ تے آپ فرماندے نے اماں جے میں نہ ہویا تے میرا صدیق ہوئے گا، او دے کولوں مسئلہ پوچھ لئی۔ میرے پیغمبر اشارے دے رہے نے، او جالو او بے وقوفو تانوں عقل نہیں آندی، سمجھ نہیں آندی، میرے پیغمبر اشارے دے رہے نے، میرے پیغمبر کنایت نال دس رہے نے میں دنیا تو جا رہا جے، اور لوگوں میں دنیا چھڑ کے جا رہا جے، اور لوگوں میں دنیا چھڑ کے جا رہا جے، میرے کو عبادتاں دے طریقے سکھ لو، میں دنیا چھڑ کے جا رہا جے، اگر پھر آؤ میں نہ ملا تے صدیق کو مسئلہ پوچھ لیا جے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اوتے اینا دناں چ رب نے قرآن نازل فرما دیتا ہے، آواز آندی ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونے انہاں نو اعلان کر دیو رب نے کہہ دیتا ہے میں اج تواڈے تے دین اسلام مکمل کر دیتا ہے۔ اور دسو دین اسلام مکمل جدو ہو جائے او دا مطلب کی ہے کہ جیڑا دین لے کے آیا سی ہن او دا کم
ختم ہو گیا، مشن کمپلیٹ ہو گیا، ہن اگوں اس دین نو پوری دنیا تے او دے مریداں تے منن والے پھیلانا ہے، انہیں اپنا مشن مکمل کر لیا ہے، انہوں نے واپس جانا۔ الیوم اکملت لکم دینکم۔ وہ اس آیت نو بھی سن کے تینوں سمجھ نہیں آئی، رب کی اشارے دے رہے ہیں، ہن میرے پیغمبر نے دنیا تے نہیں رہنا، میرے پیغمبر بھی یہی اشارے دے رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام حج کر کے واپس جا رہے ہیں، اور پتا جے نا اے جدو آخری سال دا رمضان میرے پیغمبر علیہ السلام دا گزرے ہے، میں پڑھیا حدیث دیاں کتاباں دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہر سال 10 دن اعتکاف کر دینے، پر آخری رمضان دے اندر میرے نبی نے 20 دن اعتکاف کیتا ہے۔ اور کی مطلب ہے دا میرے نبی نو رب نے دس دیتا ہے سونیا ہو سکتا ہے اگلا رمضان تیری زندگی دے اندر نہ آوے، میرے پیغمبر نے 20 دن اعتکاف کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے ہر رمضان دے اندر جبرائیل ایک واری قرآن دا دور کر دینے، اس سال میرے نبی نال جبرائیل نے 2 بار قرآن دا دور کیتا ہے۔ جبرائیل کیوں 2 بار قرآن دا دور کر رہے ہیں؟ آندے پتہ نہیں آندے رمضان نو میں دنیا تے آنا کہ نہیں آنا، آندے رمضان نو میرا اے ساتھی جہدے نال میں قرآن دا دور کرنا انہیں موجود ہونا کہ نہیں ہونا۔ اے اشارے دیتے جا رہے ہیں، میرے پیغمبر دی وفات دیاں خبراں دتیاں جا رہی ہیں۔ میرے نبی حج کر کے واپس گئے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام احد دے میدان میں چلے جاندے نے۔ واہ میدان احد تیریاں کنیاں عظمتاں نے، تیرے تے قدم لگے نے محمد رسول اللہ دے، تیریاں کنیاں عظمتاں نے، تیرے تے خون ڈگیا میرے پاک پیغمبر محمد رسول اللہ دا، تیریاں کنیاں عظمتاں نے، تیرے اندر احد پہاڑ ہے جدے نال میرے نبی بڑی محبت کردے سن۔ میں اللہ دی قسم کیا میں جبل احد نو سامنے ویکھ کے میرے ذہن میں جو یہ حدیث آ گئی، میرے نبی سفر تو واپس آندے سامنے احد پہاڑ نظر آندا، آپ مسکرا پیندے کھلکھلا اٹھدے تے آپ فرماندے نے جبل احد یحبنا ونحبہ یحبنا ونحبہ۔ آج جبل احد آ گیا جے اے ساڈے نال پیار کردے، اسی اے دے نال پیار کرنے۔ میرے پیغمبر جبل احد دے کول گئے، احد میدان دے اندر گئے، 70 صحابہ دیاں اوتھے قبراں اج بھی موجود نے، امیر حمزہ شہید اوتھے دفن نے۔ میرے پیغمبر علیہ السلام نے اوتھے جا کے دعاواں فرمائیاں، راوی کہندا انج کر کے دعاواں کیتیاں جویں کوئی بندہ الوداعی دعاواں کر رہا ہوندا ہے، انج کر کے دعاواں کیتیاں جویں کوئی بندہ رخصت ہو رہا ہوندا ہے۔ میرے نبی نے احد والیاں واسطے دعاواں فرمائیاں، اوتھوں میرے نبی واپس آ گئے۔ ایک رات میرے پاک پیغمبر علیہ السلام بقی قبرستان رات دے ویلے ٹر جاندے نے تے جا کے کی فرماندے نے السلام علیکم اہل الدیار من المؤمنین والمسلمین وإنا انشاءاللہ بكم للاحقون نسأل اللہ لنا ولکم العافیہ۔ نبی پاک فرماندے نے بقی والےو تواڈے تے سلام دیا ہون، تسی پہلا آ گئے ہو، اسی بھی تواڈے پچھوں والے ہاں، تسی پہلا آ گئے ہو، اور بقی والے ہو اسی بھی تواڈے مگروں آن والے ہاں، اسی بھی تانوں آ کے ملن والے ہاں۔ میرے نبی کنی دیر بقی وچ کھلو کے دعاواں کردے رہے، انجی محسوس ہو رہے ہیں جویں رخصت ہو رہے نے، جویں الوداع ہو رہے نے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم واپس آئے تے سفر دا محرم دا مہینہ گزر گیا ہے، سفر دا مہینہ گزر رہا ہے، نبی پاک الوداعی ملاقاتاں کر رہے ہیں، کدھرے احد وچ جا کے کدھرے بقی دے اندر جا کے الوداعی دعاواں کر رہے ہیں۔ تے جدوں سفر دی 11 تاریخ آندی ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وقت گزرتا جا رہا ہے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سر درد شروع ہو جاندا ہے۔ ایک جنازے تے گئے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جنازہ پڑھا کے واپس آئے نا،
تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سر وچ درد شروع ہو جاندا ہے تے صحیح بخاری دے اندر روایت ہے نبی علیہ السلام گھر تشریف لے آئے نے اما جی عائشہ صدیقہ کے بیٹھیاں نے نبی پاک فرماندے نے واہ رحساہو ہائے میرے سر وچ بڑا درد ہے اما جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی میرے سر وچ بھی درد ہو رہا ہے تے نبی پاک اگوں مسکرا پیندے نے مسکرا کے فرماندے نے عائشہ جے تو میری زندگی دے اندر فوت ہو گئی جے تو میری زندگی وچ وفات پا گئی اگر میں تیری وفات دے ویلے زندہ ہویا میں تینوں آپ غسل دیواں گا آپ کفن پہناواں گا میں تینوں آپ اپنے قبر دے اندر رکھاں گا تینوں اتاراں گا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اے دو بعد خاموش ہو جاندے نے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیمار ہو گئے آپ علیہ السلام نو بخار چڑھ جاندا ہے بخار اتنی شدت اختیار کر جاندا ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اتنا بخار ہے جویں کہ دو بندیاں نو بخار ہوندا ہے اتنا شدت نال بخار ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام سفر دے مہینے چ بیمار ہو جاندے نے سفر دا مہینہ گزردا جا رہا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بیمار نے آپ مسجد دے اندر جاندے نے نمازاں پڑھاندے نے گھر وچ آ جاندے نے خطبہ دیندے نے گھر وچ آ جاندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو تکلیف تے ہے وے لیکن نبی پاک مسجد وچ جاندے رہے نمازاں بھی پڑھاندے رہے خطبے بھی دیندے رہے درس بھی دیندے رہے آخر ربیع الاول دا مہینہ چڑھ جاندا ہے اللہ دے پیغمبر مسجد دے اندر جاندے رہے آپ دعاواں بھی کردے رہے صحابہ نو واعظ بھی کردے رہے نمازاں بھی پڑھاندے رہے تے جدوں ربیع الاول دیاں تقریباً جناب 6-7 تاریخاں ہوندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام دی بیماری شدت اختیار کر جاندی ہے جمعرات دا دن ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے یوم الخمیس وما یوم الخمیس اشتد بوجع رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعرات دا دن ہائے کیڑا جمعرات دا دن کہ جدن میرے پیغمبر دی تکلیفاں ود جاندیاں نے میرے پیغمبر دیاں بیماریاں ود جاندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام پھر بھی مسجد وچ جاندے رہے سر تے پٹی بنی ہوئی ہے بخار بڑی شدت ہے نبی پاک نمازاں پڑھاندے رہے حتیٰ کہ 3 دن باقی رہ جاندے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 12 ربیع الاول نو وفات پاندے نے 9 ربیع الاول ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی طبیعت بڑی خراب ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اٹھنا چاہیا لیکن اٹھ نہ سکے صحابہ کرام مسجد وچ نبی پاک دا انتظار کر رہے ہیں آپ فرماندے نے اپنے گھر والے نو اے میرے اہل بیت میرے تے لے آ کے 7 مشکاں دا پانی پاؤ میری طبیعت ٹھیک ہوے میں مسجد جا کے صحابہ نو نماز پڑھاواں مشکیزہ پانی دا لے آندا گیا میرے پیغمبر نو ٹپ دے اندر بٹھایا گیا پانی پایا گیا نبی پاک نو خوش ہوش ہوندا ہے وضو کروایا گیا نبی پاک اٹھن لگدے نے پھر میرے پیغمبر تے غشی تاری ہو جاندی ہے آپ پھر گر جاندے نے پھر ہوش ہوندا ہے فرمایا کیا صحابہ نے نمازاں پڑھ لیاں سونیا تہاڈا ہی انتظار پہ کرتے نے فرمایا لے آؤ مینوں وضو کرواؤ وضو کروایا گیا نبی پاک اٹھن لگے پھر غشی تاری ہو جاندی ہے اللہ دے نبی پھر زمین تے گر جاندے نے اللہ دے پیغمبر نو پھر ہوش ہوندا ہے فرمایا کیا صحابہ نے نماز پڑھ لی ہے سونیا تہاڈا انتظار پہ کردے نے فرمایا لے آؤ مینوں وضو کرواؤ وضو کروایا گیا میرے پیغمبر پھر اٹھن لگے پھر غشی تاری ہو جاندی ہے پھر گر جاندے نے اللہ دے پاک پیغمبر نو ہوش ہوندا ہے آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس اج میرے کولوں نہیں اٹھیا جا رہا اج میریاں تکلیفاں ود گئیاں نے اج میری ہمت جواب دے گئی ہے ابو بکر نو آکھو لوکاں نو نماز پڑھا دے آج ربیع الاول دا مہینہ اور جنہ دے اندر تو نچ رہے ہیں گا رہے ہیں
شور شرابہ کر رہے ہیں، بھنگڑے پا رہے ہیں تے نچ رہے ہیں۔ آئیو ربیع الاول دا مہینہ میرے پاک پیغمبر علیہ السلام دی بیماری دی شدت اختیار کر جاندی ہے تے میرے پاک پیغمبر فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس۔ انہاں دناں دے اندر ہی ایک دن میرے پیغمبر علیہ السلام دی طبیعت کچھ سنبھلی، فرمایا مینوں مسجد وچ لے چلو۔ ایک پاسے حضرت علی نے، ایک پاسے حضرت عباس نے رضی اللہ تعالی عنہما، ایک پاسے چاچا ہے، ایک پاسے چاچے دا پرا پتر پرا تے نالے اپنا دماد ہے، انہاں کندیاں دا سہارا دیتا ہے۔ میرے نبی نو مسجد نبوی والے جا رہے ہیں، اور بھنگڑے پان والیا تے نچن والیا ذرا غور کر، میرے پیغمبر دے پیر زمین تے کسیٹے جا رہے ہیں، لکیراں بندیاں جا رہی نے، میرے نبی دیاں لتاں وچ اینی ہمت بھی نہیں آپ سیدھے ہو کے کھلو سکن، آپ ایک دو قدم چل سکن۔ صحابہ نے کندیاں دے اوتے اٹھا کے میرے پیغمبر نو مسجد دے اندر لے آندا ہے، ممبر تے بٹھا دیتا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے خطبہ دیتا ہے۔ آپ فرماندے ہو میرے صحابہ ویکھو نا، میں تواڈے اندر زندگی بسر کیتی ہے، میرے غمی خوشی تواڈے نال گزرے نے، اگر میرے کولو کسے نو تکلیف پہنچی ہے اللہ واسطے یا معاف کر دے وے یا بدلہ لے لوے، میں محمد کل قیامت نو اللہ دے سامنے جواب نہیں دے سکاں گا۔ اور لوکاں دے حق مارن والے ہو، لوکاں دے ظلم و ستم کرن والے ہو، اب دیکھنا میرا نبی دنیا تو جا رہا ہے، لوکاں نو آندا ہو یا معاف کر چھڑو یا میرے کول دنیا چ بدلہ لے لو، میں کل قیامت نو بدلہ نہیں دے سکاں گا۔ ایک صحابی روایات چوندا اٹھیا آندا اللہ دے نبی تساں ایک جنگ دے اندر میری کمر تے سوٹی ماری سی، آپ فرماندے نے آنا اپنا بدلہ لے لے۔ اے اگے ود ہے، صحابہ پریشان ہے کی بیا کر دے تے اے آندے نبی پاک فرماندے نو آن دیو، اے اگے ود دے آندا سونیا جدوں تساں میری کمر تے سوٹی ماری اللہ دے نبی میری کمر ننگی سی، آپ نے اپنا کپڑا اٹھا لیا، فرمایا لے اپنا بدلہ لے لے، محمد کل قیامت نو اللہ دے سامنے جواب نہیں دے سکے گا۔ اے اگے ود کے میرے پیغمبر دے جسم نال چمٹ جاندا ہے، چمنا شروع کر دیندا ہے، آندا سونیا میں ایڈا گستاخ کتھوں جمیا کہ تواڈے کولوں بدلے لواں، میں تے آنا سا موقع مل جائے میرے لب تواڈے جسم نو چھو جان، انہاں تے جہنم دی اگ حرام ہو جائے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او میرے صحابہ میں تانوں ایک گل دسن لگا، جی اللہ دے نبی کی دسنا چاہندے ہو؟ فرمایا ایک بندے نو رب نے اختیار دیتا ہے، چاہے تے دنیا تے رہ لے چاہے تے رب کول ٹر جائے، اس بندے نے رب کول جان نو پسند کر لیا ہے۔ تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسجد ایک کونے وچ بیٹھے نے، زارو کتار رونا شروع کر دیندے نے، اللہ ذوالجلال دی قسم میں تے ویکھیا ابو بکر کیڑے دروازے مسجد چوندے سن، میں تے ویکھیا کتھے جا کے پیندے سن، میرے نبی کتھے پیندے سن، کتھے نمازاں پڑھدے سن، اج بھی او جگہ موجود ہے، اللہ تانوں بھی اوتھے لے جائے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی یہ خبر سن کے ابو بکر رون لگ پیندے نے۔ صحابہ فرماتے نے اساں کیا ویکھو اس بڈھے نو کی ہویا ہے، نبی پاک تے کسے دی خبر دے رہے نے تے رون لگ پیا۔ فرماندے نے 2 دن لنگے تے سانو پتہ لگ گیا جیڑی گل دی سمجھ ابو بکر نو ادوں آ گئی سی سانو نہیں آ سکی۔ اور رب دے نبی سن جنہاں نو اللہ نے اختیار دیتا ہے کہ چاہے دنیا تے رہ لو چاہے رب کول جان نو پسند کر لو، انہاں رب کول جان نو پسند کر لیا۔ اے میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نال آخری مجلس کیتی ہے، اے دو بعد میرے پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے، پھر میرے نبی کول دوبارہ مسجد دے اندر نہیں جایا گیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن پھر ہمت کیتی ہے تے فجر دی نماز دا اللہ دے پیغمبر علیہ السلام پھر نماز واسطے مسجد وچ انجی صحابہ نے اٹھایا ہے، مسجد وچ لے جاندے نے، اگے ابو بکر صدیق نماز پڑھا رہے نے، دھیان کریا جے ذرا ابو بکر صدیق نو پتہ لگا میرے پیغمبر مسجد وچ آ رہے نے، انج ہاتھ کھڑے کر کے پیچھے ہون لگے۔ میرے نبی فرماندے نے ابو بکر اپنی جگہ تے ہی کھڑا رہو۔ میرے پیغمبر حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے نال بیٹھ جاندے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام ابو بکر نو جماعت کروا رہے نے، ابو بکر صحابہ نو جماعت کروا
کروا رہے نے، اور لوگوں ذرا عقل دا استعمال کرو۔ ابو بکر پیچھا ہون لگے اور مایا ابو بکر ایتھے ہی رہو، میں اج کوئی فیصلہ دنیا نو سنانا چاہنا وا۔ سونیا کی فیصلہ سنانا چاہتے ہو؟ فرمایا میں اپنی موجودگی دے اندر سارے صحابہ دے اگے کھڑا کر کے فیصلہ دینا چاہنا، میرے تو بعد خلیفہ ہوئے گا تے ابو بکر ہوئے گا، میرے تو بعد امام ہوئے گا تے ابو بکر ہوئے گا، میرے تو بعد رہبر ہوئے گا تے ابو بکر ہوئے گا۔ میرے پیغمبر ابو بکر نو جماعت کروا رہے نے، ابو بکر صحابہ نو جماعت کروا رہے نے۔ اللہ دے نبی نماز پڑھائی واپس چلے گئے، اے تو بعد میرے پیغمبر مسجد وچ نہیں آ سکے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی زندگی دے اندر 12 ربیع الاول دا دن آ جاندا ہے تے فجر دی نماز دا ٹائم ہے۔ اللہ دے پیغمبر دی طبیعت بڑی خراب، صحابہ نماز پڑھتے نے پے تے میرے نبی نے انج پردہ اٹھا کے صحابہ نو ویکھیا تے میرے پیغمبر ویکھ کے مسکرا پیندے نے۔ اگے ابو بکر کھلوتا ہے، پیچھے میرے نبی نے صحابہ کھلوتے نے۔ اللہ دے پیغمبر نے انج چادر اٹھا کے ویکھیا او تانوں تے ایتھے اور سمجھ ہونی ہے کہ نہیں ہونی، جاؤ جا کے اوتے ویکھو۔ اللہ دی قسم ایتھے میرے پیغمبر کھلوتے نے، ایتھے پیچھے صفاں صحابہ دیاں بنیاں نے۔ اج میں کھڑکی ہے انج میرے نبی دے گھر دا دروازہ ہے، ایتھوں پردہ اٹھا کے انج میرے نبی نے جھاتی ماری ہے۔ صحابہ دے قدم ہل جاندے نے، صحابہ خوشی دے اندر آ جاندے نے۔ اللہ دے نبی اٹھ پینے ہن تے مسجد وچ آن گئے تے صحابہ دے قریب سی کہ صحابہ نمازاں تروڑ پیندے، میرے پیغمبر نے پردہ تھلے سٹ دیتا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے آخری جھاتی سی جڑی میرے پیغمبر نے مسجد دے اندر ماری ہے۔ اے تو بعد دن چڑھنا شروع ہو جاندا ہے تے میرے نبی دی زندگی دا سورج ڈوبنا شروع ہو جاندا ہے۔ میرے پیغمبر دی طبیعت زیادہ خراب ہو جاندی ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے آپ دا سر مبارک اپنی گود دے اندر رکھ لیا ہے۔ اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اما جی عائشہ دم کر رہی نے، کدھرے سورت فلق پڑھ کے دم کر دیاں نے، کدھرے سورہ ناز پڑھ کے دم کر دیاں نے۔ میرے نبی دے ہاتھاں تے پھوکاں مار مار کے میرے پیغمبر علیہ السلام دے جسم تے پھیر دیاں نے۔ نبی پاک فرماندے نے عائشہ او جڑا خیبر دے اندر زہریلا گوشت کھادا سی، اج مینوں اودی تکلیف محسوس ہو رہی ہے، میری آنتراں کٹیاں جا رہی نے، میرے جسم دے اندر بڑی تکلیف ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حالت جناب بہت زیادہ بخار ہے، بہت بیماری ہے، شدت دی بیماری ہے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اسی دوران میرے گھر دے دروازے تو ابو بکر دا بیٹا میرا بھائی عبد الرحمان اندر آ جاندا ہے، انہاں دے ہاتھ وچ مسواک ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسواک نو ویندے جاندے نے، میں سمجھیا نبی پاک مسواک کرنا چاہندے نے۔ میں آکھیا سونیا مسواک کرنے دا ارادہ ہے؟ فرمایا ہاں مسواک کرنا چاہنا۔ میں عبد الرحمان کو مسواک لے کے نبی پاک علیہ السلام نو دیتی، نبی پاک نے چبانی چاہی پر ہمت جواب دے گئی ہے، آپ مسواک نہ چبا سکے۔ اما جی فرماندیاں نے سونیا آنکھوں تے میں چبا کے نرم کر کے دے دے ماں، فرمایا ہاں عائشہ تو نرم کر کے دے دے۔ نبی پاک علیہ السلام نو اما جی عائشہ نے اپنی مسواک چبا کے نرم کر کے دیتی۔ فرماندیاں نے اللہ تیرے میرے تے بڑے احسان نے، سب تو بڑا احسان تو اس موقع تے کیتا کہ تم میرا تے نبی دا تھوک ایک جگہ تے جمع فرما دیتا۔ میں مسواک چبا کے دیتی، نبی پاک علیہ السلام نے توتیوں بغیر میری جوٹی مسواک منہ چ رکھ کے انہوں کرنا شروع کر دیتا۔ فرماندیاں نے اما جی ایڈے سونے انداز نال نبی پاک نے مسواک کی تھی کہ جویں پہلا کدی کردیاں ویکھیا ہی نہیں۔ ایدا کی مطلب ہے؟ دنیا تو جا رہے نے، رب نال ملاقاتاں ہونیاں نے، تیاریاں ہو رہی نے۔ فرماندیاں نے مسواک میرے پیغمبر علیہ السلام نے کر لئی، فارغ ہو گئے۔ ہن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام
منہ وچوں کچھ بڑبڑا رہے نے، کچھ ہونٹ ہل رہے نے، آواز اچھی نہیں نکلدی۔ فرماندیاں نے میں منہ دے نیڑے کن لگا کے سنن دی کوشش کی تھی، میں پتہ دے کراں نبی پاک علیہ السلام کی فرما رہے نے۔ فرماندیاں نے میں سنیا آپ فرما رہے سن مَعَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔ اللہ مینوں نبیاں دا ساتھ دے دے، اللہ صدیقاں دا ساتھ دے دے، اللہ شہیداں دا ساتھ دے دے، اللہ صالحین دا ساتھ دے دے۔ فرماندیاں نے میں سنیا سی کہ نبیاں نو اختیار دتا جاندا ہے، مینوں یقین ہو گیا اس ویلے نبی پاک نو اختیار دتا گیا ہے تے نبی پاک نے سانو چھڈ کے رب کول جان نو پسند فرما لیا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ہاتھ انج آسمان وال اما جی فرماندیاں نے اٹھ پیندے تے آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ اللہ اعلی رفاقت نصیب فرما، اللہ اعلی رفاقت نصیب فرما، اللہ اپنے کول بلا لے، اللہ اپنی جنتیاں جگہ عطا فرما، اللہ اعلی رفاقت نصیب فرما۔ فرماندیاں نے ماں جی عائشہ بول دیا میرے نبی دا ہاتھ تھلے آندا ہے تے جے میں ویکھیا تے نبی دی روح پرواز کر چکی ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ 12 ربیع الاول جے چا شدت ہے میں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تو رخصت ہو گئے۔ اے اوہی ویلا ہی جدوں تو جلوس دیاں تیاریاں کر رہا ہے، اے اوہی ویلا ہی جدوں تو ڈھول لے کے بازار وچ نکل رہا ہے، اے اوہی ویلا ہی جدوں تو باجے گاجے لے کے آ رہا ہے، اے اوہی ویلا ہی جدوں تو جناب لائٹنگ کر رہا ہے، اے ہوئی ویلا ہی جدوں تو نچ رہا ہے گا رہا ہے، اے ہوئی ویلا ہی جدوں تو فائرنگ کر رہا ہے۔ میں اس راتی سفر تو آیا سا تے میں سویرے فجر ویلے ایتھے پہنچیا تے اللہ دی قسم ادھروں فجر دیاں اذاناں ہو رہی سن، ادھروں تڑاتڑ فائرنگاں ہو رہی سن۔ اے نبی دی ولادت دی خوشی منائی جا رہی ہے اور میں کیا کڈے جاہل نے کڈے ظالم نے۔ اے تے او فجر سی جد فجر تو بعد آمینہ دا لال دنیا دا رخصت ہو گیا۔ اے ظالم اس فجر ویلے فائرنگا کر رہے نے، ڈھول بجا رہے نے، اے جناب نچ رہے نے گا رہے نے۔ دعا کرو اللہ اس قوم نو ہدایت نصیب فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دنیا تو وفات پا گئے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اکھاں وچ آنسو نے فرماندیاں نے ہائے اج او دنیا تو ٹر گیا ہے جن نے کدی قیامت دے ڈر تو رج کے جمعہ دی روٹی بھی نہیں سکھا دی۔ ہائے اج او دنیا تو ٹر گیا ہے جیڑا قبر دے حشر دے ڈر تو کدی راتی سکون نال ستا بھی نہیں سی۔ اے اما جی عائشہ فرما رہی نے تو آنے فوت نہیں ہوئے، اما جی عائشہ دے اعلان کر رہی نے تو وفی النبی اور وزیرآباد مسجد شان صحابہ جان والے ہو، وزیرآباد دے گرد و نواز ہونے والے ہو تو وفی النبی۔ اما جی عائشہ فرما رہی نے تو وفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی وفی یومی و بین سحری و نہری۔ میرے پیغمبر فوت ہوئے نے، میرے گھر وچ فوت ہوئے نے، میری واری والے دن فوت ہوئے نے، میرے سینے نال سر لگایا تے میرے نبی دی روح پرواز کر جاندی ہے۔ اے اما جی عائشہ فرما رہی نے تے اما جی فاطمہ آئیاں نالے رو رہی ہیں، بیٹیاں والے او پتا دینا پیواں دی جدائی دا بیٹیاں تے کی اثر پیندا ہے۔ اما جی فاطمہ ہوندیاں نے نالے رو رہیاں نے تے نالے کی فرماندیاں نے یا ابتا اجاب ربندا یا ابتا الى جبریل ننا یا ابتا من جنت الفردوس ماوا۔ اے ابا جی تسی سانو چھڈ گئے ہو، رب دے تھنے قبول کر لے جے۔ اے ابا جی ہن جبرائیل آئے گا تے کدے کول آئے گا؟ اگر آ گیا تے اسی انہوں کی خبراں دیواں گیاں۔ اے ابا جی دنیا چھڑ دیتی جے، جنت الفردوس وچ ٹھکانے تساں اختیار کر لینے۔ اے اما جی فاطمہ فرما رہی نے ادھروں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو خبر ملی نبی پاک وفات پا جاندے نے، دوڑ دے آئے میرے
پیغمبر علیہ السلام دے اوتے سفید رنگ دی چادر دیتی ہوئی ہے، آگے چادر پیچھا کر دینے، اکھاں وچوں آنسو بہ رہے نے۔ میرے ابو بکر صدیق دے تہمتاں لگان والے ظالموں، حقیقت تے پردے پان والے ظالموں، ابو بکر دیاں اکھاں جو آنسو نے تے پردہ اتوں کپڑا میرے نبی دے چہرے تو ہٹاندے نے، میرے نبی دے چہرے دا بوسا لیندے نے، آپ علیہ السلام دے چہرے نو چومدے نے تے فرماندے نے اے میرے آقا، اے میرے محمد، اللہ تواڈے تے دو موتاں جمع نہیں فرمائے گا، جیڑی آنی سی تانوں آ گئی ہے، ہن دوبارہ رب تانوں موت نصیب نہیں فرمائے گا۔ اے ابو بکر کہہ رہے نے، اتلوں بازار دے اندر عمر نے تلوار کڈ لئی ہے تے فرماندے نے خبردار جن نے آکھیا محمد فوت ہو گئے نے، عمر دی تلوار او دی گردن تن تو جدا کر دے گی۔ میرے نبی فوت نہیں ہوئے، عمر دے ہوش و حواس کھو گئے نے، عمر نو سمجھ ہی نہیں آ رہی بن کی گئی ہے، مدینے دے ہنیرا چھا گیا ہے، مسجد نبی دے اندر صحابہ تاڑا مار مار کے رو رہے نے، آج دنیا تو ساڈا حقا ٹر گیا ہے، ساڈا نبی وفات پا گئے نے۔ حضرت ابو بکر آئے، حضرت عمر نو سمجھایا، پر انہاں نو سمجھ نہیں گل دی آئی، انہاں نو اوتے چھڈیا، میرے نبی مسجد وچ آ جاندے نے، حضرت ابو بکر مسجد وچ آ جاندے نے، نبی پاک دے منبر تے کھلو جاندے نے، فرماندے نے او لوگو سن لو، من کان یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت۔ اور جیڑا محمد دی عبادت کردا سی اونوں جان لینا چاہیے محمد فوت ہو گئے نے، فإن محمدا قد مات، ابو بکر کہہ رہے نے فإن محمدا قد مات۔ اور زندگی زندگی دے رولے پان والے ہو، نچن ٹپن والے ہو، ابو بکر کہہ رہے نے فإن محمدا قد مات، اج محمد دنیا تو چلے گئے نے صلی اللہ علیہ وسلم۔ تے نال ہی ایک آیت پڑھی، او یاد جڑی میں شروع خطبے وچ پڑھی ہے، وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ صحابہ فرماندے نے حضرت ابو بکر دی زبان تو اے آیت سن کے سانو انج لگا جی میں آج ہی آیت نازل ہو رہی ہے، سامنے نبی پاک علیہ السلام دا گھر ہے تے آپ دے گھر وچ آپ دی میت پئی ہے تے ابو بکر آپ دی میت آپ دے وفات دا اعلان فرما رہے ہیں۔ حضرت عمر نے جدو سنیا نا ہمتاں ٹوٹ گئیاں، زمین تے گر گئے، اللہ دے پاک پیغمبر دی وفات دا غم ہے، عمر دیاں ہمتاں جواب دے گئیاں، صحابہ دے بندن ٹوٹ گئے، میرے ابو بکر پریشان ہیں۔ اور لوگوں 12 ربیع الاول دا دن جے اما فاطمہ دیوار نہ لگیاں نے، نالے روندیاں نے تے نالے کی فرماندیاں نے، فرماندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے، ابا جان پیارے میرے کیڑا باجوں تیرے، کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے، ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں، اے ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں، پھر کدو تو مڑ کے آسے اندر نہیں جائیں، ہاتھ یتیماں دے سر اتے پھیرے گا ہن کیڑا، میں بھی اج یتیم ہوئیاں پایا ہی باپ نکھیڑا، تے دس دا اج مدینہ مینوں، او دس دا اج مدینہ مینوں سن جا پیا چفیرے،
لے چل نال مینوں وی اپنے باپ پیارے میرے دن تک میرے پیغمبر علیہ السلام دی میت پئی رہی ہے صحابہ آندے گا کئی ظالم آندے نے اے او تے خلافت تے رولے وچ لڑائیاں پہ لڑدے سن نبی دی میت 3 دن گھر پئی رہی کسے نے پوچھیا ہی نہیں اور ظالما اپنی زبان نو بکواس نو بند کر اور میرے پیغمبر دی میت اس لیے رکھی سی لکھاں دی تعداد صحابہ نے آ رہے نے میرے نبی دا آخری دیدار کر رہے نے تیرا کوئی رہنما مر جائے تیرا کوئی راہبر مر جائے تو 2-3 دن رکھ چڑھنے مرید آ رہے نے دیدار کر رہے نے تو میرے نبی دے مرید کوئی نہیں سن میرے نبی دے صحابہ کوئی نہیں سن 10 دی تعداد میں چاہتے نے گھر میں چاہتے نے درود و سلام پڑھ کے نکلتے جاندے نے 3 دن تک میرے پیغمبر تے انجی درود و سلام پڑھیا جاندہ رہا 3 دنوں تو بعد میرے پاک پیغمبر علیہ السلام نو غسل دیتا گیا کفن پہنایا گیا جدو غسل دین دی واری آئی نا کئی ظالم آندے نے اے ابو بکر تے نیڑے ہی نہیں لگا ایڈے جاہل تے بے وقوف نے جدو جناب اے غسل دین دی واری آئی تے اختلاف ہو گیا کئی آندے نے نبی دے کپڑے لانے نے کہ نہیں غسل دین لگیاں کپڑے اتارنے نے کہ نہیں تے غیب تو آواز آندی ہے خبردار میرے نبی دے کپڑے نہ اتاریا جے کپڑے دے اندر ہی غسل دیتا گیا میرے پاک پیغمبر علیہ السلام نو 3 یمنی چادراں وچ کفن دیتا گیا نہ کوئی پگڑی نہ کوئی ٹوپی نہ کوئی ہور شے میرے نبی نو نہیں پوائی گئی اج تو اپنے راہبراں اپنے مریداں دے سر تے ہریاں پگڑیاں بن کے دبنا میرے پیغمبر دی سنت دی مخالفت ہے نبی پاک نو 3 یمنی چادراں سفید دے اندر کفن دیتا گیا ہن جدو قبر دی واری آئی تو نے ابو بکر تے نیڑے ہی نہیں سی لگا اور دس اس مسئلے نو حل کنے کیتا سی ظالما آندے نے قبر کتے کھودنی ہے ابو بکر کھڑے ہو جاندے نے فرماندے نے او سن لو میں نبی پاک علیہ السلام کولوں سنیا سی جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے لہذا قبر ایتھے ہی بنے گی نبی پاک دی میت نو اٹھا کے شہر تے کیتا جاندا ہے اوتھے ایک گڑھا کھودیا جاندا ہے قبر تیار کیتی جاندی ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو قبر دے اندر رکھ دیتا جاندا ہے اوتے جناب مٹی پا دتی جاندی ہے میرے نبی نو دفن کر دیتا جاندا ہے اور مینوں دسو زندہ نبی نو صحابہ دفن کیتا اور نبی دے صحابہ تے تہمتاں لگان والے ہو نبی نو زندہ منن والے ہو کیا نبی دے صحابہ نے ابو بکر نے عمر نے علی نے انس نے فاروق نے عثمان نے اور میرے پیغمبر دی فاطمہ سامنے موجود ہے اما عائشہ موجود نے کیا میرے نبی دے صحابہ نے زندہ نبی دفن کیتا خدا دا خوف کرو اللہ کو ڈرو قبر وچ رکھ دیتا گیا مٹی اتے پا دیتی گئی تے اما جی فاطمہ کی فرماندیاں نے اسی نال دے گھر ساں تے پہاڑیاں دی آوازاں ہوندیاں نے مٹی پٹن دی آوازاں ہوندیاں نے نبی پاک نو دفن کر دیتا گیا تے دفن تو بعد صحابہ اندر آوندے نے تے اما جی فاطمہ کی فرماندیاں نے وے انس بلال نبی دے او یارو وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈیا اے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈیا اے کیوں ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی دے سو پاک نبی تو جانا کول گمان دے پھر دسو کیوں یار یارانو اندر خاک چھپان دے اگوں صحابہ جواب کی دیندے نے
فرماندے نے ہو لاچار تمام سن سن زاری ذکر نبی تھی اور سن سن زاری ذکر نبی تھی اکھاں نیرو بہاون او لاچار تمامی اگوں اے جواب سناون وس نہ رہ گیا کچھ اساڈا او وس نہ رہ گیا کچھ اساڈا تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہوئے تے بھول گئیاں تقریراں چار دہاڑے گزرے حضرت بلال نے بوری بستر بن لیا ٹر پہ مدینے ہو کسے خبر دیتی ابو بکر بلال مدینے ہو جا رہے نے فرمایا بلاؤ بلایا گیا بلال حالت نبی دی جدائی دا غم تاز ہے حالت نبی دی جدائی قریب قریب ہے تے نبی دے ابا گیا تو کتھے جا رہے ہیں تو سانو چھڑ کے کتھے جا رہے ہیں تے پتہ کو کی جواب دیندے نے آندے نے ابو بکر تو جی تو مینوں آزاد کرایا سی تے مینوں اپنا غلام بنایا صحیح کہ اون جی آزاد کرایا صحیح اے بلال کیوں جی گلاں کرنا میں اللہ واسطے تینوں آزاد کرایا ہن تو کسے دا غلام نہیں فرماندے نے پھر مینوں نہ روک مینوں جان دے بلال دس تے صحیح جان کیوں لگے آندے نے مینوں مدینے والا دسدا ہی نہیں مینوں تینوں تے اج ایتھے پیا دسدا ظالما بلال فرماندے نے مینوں اج مدینے والا دسدا ہی نہیں میں مدینے چ رہ کے کی کراں اللہ اللہ بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ اور تینوں تے خوشیاں چڑیاں نے نا ایتل ویکھ بلال پیارے چھڈی اذان تے چھڈیا شہر مدینہ رخصت ہو کر شہر حلب وچ پایا کفن دفینہ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين آج میرے پیغمبر دی وفات دا تذکرہ قرآن میں اور میرے نبی دے فرامین دے اندر صحابہ سیرت دے اندر اللہ سانو اس نبی دی صحیح معنی وچ تابعداری کرن دی توفیق عطا فرما اللہ اس نبی نال سچا پیار کرن دی توفیق عطا فرما اللہ جڑے بے حد تھے تیرے نبی دی وفات نو اس طرح خوشیاں نال منا رہے ہیں اللہ انہاں نو ہدایت نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین